سید حسین لوگو حسین دا شان دے وے جندہ جھولا جبریل جھولیندا جندے کپڑے جنت چوندے ہن حسین تے اوہے وے جڑا یزید دے سامنے ڈٹ تے حق کلمات علایا جے کو طاقت یزید تے تک نہیں پئی او پیر حسین نوابے جائے سو اکلی تیرا جائے چھپنے جی مہا بچڑے دا تلایا لہو دینا لخزانے ہی میں زنگت جوری ہانج نکلے تے کئی سو مفل سوا میرے گزر کے دی حیات ہی میں جاتو ہیں میں کہوں راشد بھائی کسی توفہ بھیجان دی خاطر میں میری طبیعت ناساز ہونے دے باوجود میں تھوڑی جی اے جان دے میں نہیں جان دا جوگ دی تھوڑی جی ہوا دی تے جو دل حالات رکھ دیئے اچھا سبحان ایویں تے امام سجاد نرنہا بیمار سجادنا رت رولا تہت غیرت بیمار مکھا گئی 23 سال تے جھک کمر گئی جدا وچ دربار تے مار گئی جیڑی تر نہیں سگدی گھر دے وچ تے کیویں او دربار جی آ گئی دربار چ پیشی سیدہ زینب دی تے بیمار کو خون آقا حسین دی روح بولی ہے میں آوے آج میرا دادا پٹی بند بھی آوے جے ملے میں اکبر دے سا پٹی کوئی نہ بدے سا جے ملے اکبر دے سا پٹی کوئی نہ بدے سا کون نہیں جاندا اے اکبر کو جناب اے ساگی شکل نبی دی آوے لوگ جو ہیں لکھے لے آکے میں حسین تیرے نانے دی شکل تے دکھ غم دی ساتھی بھائیوان بھیڑ جو آئیے آدھی امہ دا جایا جی مبارک ہوئی سادی شکل سادے نانے پاک محمد پاک دیئے اکبر پاک دی شکل میں ہے اب پھر تو ہر علام کیا دے دی فرمایا جیڑی سائے منگے روتے آدیے لکھ رو مبارک آپ ہوئی اے صاحبہ رسول شکل نبی رب پتر دیتا ہے ہے لکھ احسان خدا دا دے مبارک پادی میں تئی ہو گیا چاچل زہرا دا جگہ مسلح سی کر واپس دیسا ہو یا وعدہ پھیر پھرا اچھا سبحان اللہ سبحان اللہ گنگے بندے کوئی چھٹی ہے جڑے جاگ دے بیٹھے میں جاگ دے سبحان اللہ اچھا جاگ دے بیٹھے سبحان اللہ سبحان اللہ ہم شکل سبحان اللہ سبحان اللہ بڑی ذمہ داری کا صدقہ مرشد کا آدمی راجی بال سبحان اللہ بس آقا حسین دی بہادری بیان کرے میں بہادری سادہ حسین بہادر اپنے بچے کو دساؤ سادہ حسین بہادر سادہ حسین کمزور نہ صحیح کہیں دے جو حسین مجبور ہا نہیں کمزور کہنا بہادر بہادر جنت کا سردار ہا بہادری بیان بیٹھے پہلے بھیڑ جو ہے نا تو جدا بھیڑی آویں نا تو بھیڑاویں نا پوتر جمیں تے بھیڑی کوئی نام دیویندہ نہیں فرمایا ہے امان دا جایا میں تے تو دین دے بھائی بات ہائے ہائے دین دے بھائی والے سے بھین کو کیا دینی فرمایا سونا آکیں ڈھیگ لینا حسینہ چاندی آکیں ڈھیگ لینا
ابو تے زہرا دی جئی ہے پاک سیدہ زہرا نے وہ اگر دنیا دی ساکو پیار ہے ادا نانے صحیح کہنی فرمایا الدنیا جیفت و طالبها کلاب فرمایا پھین کہنا فرمایا میں سونے کو کچھ نہیں آدی میں ایو کو جا دیا ایو اکبر بے کو چا دے فرمایا اچھا ہون دے ماں تو قدر دے سے فرمایا آج پیندھے جو چاہی وے دیا جدا وارا اوسی دیوان دا داڑھی لہمی پئی ہوئی جلے اکبر بے دے سا اپنے پترے کو اکبر دے لکھے ہوئے اپنی چوری کو کپڑے پلا ہوئے ہاں علی اکبر کو نوے پلا ہوئے ہاں تے فرمایا اکبر جدا باہر نکتا کر منہ تے کپڑا سار تے کیا کر بڑا کوئی پند نظرے دی نظر لگ ہوئے اکبر شادی شکل محمد مصطفیٰ اچھا سبحان اللہ سبحان اللہ جاگ دے سبحان اللہ اماں دا جائے نہ سونے دی لوڑ نہ چاندی دی لوڑ جیندے بیٹھے ہوتے جاگ دے سبحان اللہ مرن والے دی قبر ٹھر پو میں بہادری بیان